پنجابی میڈیا گروپ تے دوجے میڈیا پلیٹ فارمز راہیں پنجابیاں ولوں کیتی جان والی مڈھلی منگ نوں وزیر اعظم پاکستان نے وی جائز قرار دے دتا اے۔ 25 اگست نوں لاہور وچ تقریب نال خطاب کردیاں ہویاں وزیر اعظم عمران خان ہوری وی من گئے نیں کہ دنیا دیاں ساریاں تحقیقاں وچ ایہہ گل ثابت ہو چکی اے کہ انسان اپنی ماں بولی وچ پڑھے تے سب توں جلدی سمجھ سکدا اے۔ بچوں کو ہمیشہ اپنی زبان میں پڑھانا چاہیے، کیونکہ ساری ایجوکیشن کے اندر جتنی بھی ریسرچ ہے، وہ ثابت کرتی ہے کہ سب سے تیزی سے بچہ اپنی زبان میں سیکھتا ہے۔ اسیں پنجابی وی تے کئی ورھیاں توں ایہو منگ کر رہے ہاں کہ سانوں پنجابیاں نوں ساڈی ماں بولی پنجابی وچ پڑھایا جائے۔ باقی صوبیاں وانگ پنجاب وچ وسن والے پنجابیاں نوں وی اپنی ماں بولی وچ مڈھلی تعلیم حاصل کرن دا پورا حق اے۔ وزیر اعظم عمران خان ہوری تے ایہہ حق من گئے نیں، پر ساڈی پنجاب حکومت تے ایتھے دی افسر شاہی کدوں منے گی؟ پنجابیاں نوں اپنی ماں بولی وچ پڑھن دا حق سرکار کدوں دؤے گی؟